کی ہوندی؟ تیری کجھ لگدی نہ لگدی، نہ لگدی۔ بھائی، میں تاں مریندی آں، گھر بیٹھا تاں ٹھوک اتھے پرچہ دیتا۔ میرے کول سارے نمبر۔ جی، اذان وی آ گئی ہے، ٹائم نماز دا وی ہون چلا۔ تے باجی ہوری کہہ رہے سن کہ مستری نال دیہاڑی وی کردے نیں، تے مزید تہانوں فیر اوہناں نال کرانے آں۔ ہاں جی باجی، تسی کہہ رہے سو بھئی مستری نال وی دیہاڑی کردے ہو؟ ہاں جی، مستری نال وی دیہاڑی کردی رہی۔ اچھا۔ مزدوری۔ چیک کرو جی، ایہہ کچے گھر نیں۔ ایہہ دیکھو جی، ایہہ ویکھ لو، یعنی کہ اوہ کچے گھر ہی جیویں پہلے زمانے چ ہوندے سن، اس طرح دے۔ تے ایہہ وی۔ اے چیک کرو، ماشاءاللہ کڈے پیارے پھل ہن۔ دانش بال نے وڈھ کے بوتلاں تے وچ مٹی پا کے پھل لائے سن۔ اے ویکھو۔ ایڈی کوئی ظالم ہے نا اے مائی وی، اللہ ہی معاف کرے۔ ہن اے ساریاں خراب ہو گئیاں بوتلاں۔ چلو، اللہ پاک انہوں ایمان دیوے گا۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ اللہ پاک تہانوں حفظ و امان وچ رکھے تے اللہ پاک تہاڈے کاروبار وچ برکت تے رحمت عطا فرمائے۔ تے میں اپنے بھین بھراواں نال اک گل کرنی چاہنا کہ کچھ نہیں تے کافی تقریباً جیہڑے نا میرے کول اس طرح دے حقدار جیہڑے نو ہوندے نیں، ٹھیک ہے، لیکن میں کدی ویڈیو نہیں پائی، کیونکہ میں پہلے وی تین چار دفعہ نا ویڈیو پائیاں نیں، لیکن ایسا کوئی نا مثلاً محسوس نہیں ہویا کہ شاید میرے بھین بھرا میرے تے اعتبار نہیں کردے اس واسطے۔ تے میں اپنے بھین بھراواں نوں ایہہ کہنا چاہنا کہ بھائی، جیہڑی میں ویڈیو پانا نا، اوہ حقداراں دی پانا۔ جیہڑے نہیں حقدار، میں اوہناں دا انج دا کدی کوئی کم وی نہیں کیتا، ٹھیک ہے نا۔ دوسری گل، مینوں لالچ نہیں ہوندا ایہدے چ۔ جی، میں کہہ رہیا ساں کہ شاید میرے کوئی بھین بھائی ایہہ سوچدے ہون گے کہ شاید ایہنوں طمع ہے یا کوئی لالچ ہے یا ایہنوں کوئی ایہدے چ لین دین ہوندا۔ نہیں بھائی، مینوں ایسا کوئی لالچ نہیں بالکل۔ میں جیہڑے حقدار نیں نا، اوہناں تیکر یعنی مثلاً حق پہنچانا۔ مینوں ایہدے چ کوئی لالچ نہیں۔ یقین کر جو کوئی لالچ ہووے کہ اگے اوہ میں پہلے کم کرایا نا مسجد دا، میری اس بھین نے میرے نال رابطہ کیتا سی، پہلی واری رابطہ کیتا ہے۔ اللہ جاندا ہے کہ میرا اوہدے نال پہلے کوئی رابطہ نہیں، ٹھیک ہے۔ اس بھین نے میرے تے اعتبار کیتا، اللہ پاک اوہنوں ہور دیوے تاکہ ایداں دے اوہ میری بھین کم کرا سکے۔ اللہ پاک اوہنوں تندرستی دیوے، اللہ پاک اوہدے بچیاں نوں تندرستی دیوے، اللہ پاک اوہدے بچیاں نوں دین دی، دنیاوی دی، آخرت دی، ہر طرح دی نعمت توں اللہ پاک نوازے۔ جس بھین نے اینا کم کرایا تے میرے تے اعتبار کیتا تے میں بھائی اوہ کم کرایا نا، تے اللہ جاندا ہے، یقین کر جو کہ میرے دل نوں بڑا سکون آیا۔ میرے دل چ اک چاہت ہے کہ یار میں وی جیہڑا نا اک مثلاً حقداراں دے واسطے حق پہنچا سکاں۔ تے وسیلہ، اللہ پاک وسیلہ بناندا ہے، ٹھیک ہے، سانوں اللہ پاک وسیلہ بناندا ہے، کردا تاں اللہ پاک ہی سب کچھ، ساڈا اسی کی ہیں، ٹھیک ہے۔ تے کچھ دو میریاں بھیناں ہے سن، وڈیری مائی وی ہے، اوہ میرے کول آئیاں سن کہ پتر سانوں نلکا لگا دے، ساڈا کوئی وسیلہ نہیں، ٹھیک ہے۔ تے میں اپنے بھیناں بھائیاں نال ایہی گل کرنی چاہنا کہ اک صدقہ جاریہ سمجھ کے نا، پانی چلا کے دینا نا، اوہ صدقہ جاریہ ہوندا ہے، ٹھیک ہے۔ تے صدقہ جاریہ چ حصہ ضرور پانا چاہیدا ہے۔ تے جنہاں نوں اللہ پاک نے دتا ہے، میرے بھین بھراواں نوں، اوہ صدقہ ضرور، صدقہ خیرات کیتا کرن۔ تے باقی میرا ایہہ کم سی کہ تہاڈے تائیں رائے پہنچانا، اگے تہاڈی مرضی۔ Thank you watching Halima Village Live channel. مزید میں ویڈیو پا دیاں گا اوہناں دی، ویڈیو ویکھ کے تے تسی اپنی تسلی کر کے جو فیصلہ کرنا تسی خود ہی کریو۔ Thank you, مہربانی۔ تے میں پٹھے لے کے آ گیا، راستے چ ہی ساں تے میں کہیا چلو میں اپنے بھین بھائیاں نال ایہہ گل شیئر کر لواں۔ تے اگے بھائی تہاڈی مرضی، جو تہاڈا اپنا فیصلہ ہے، ٹھیک ہے۔ ساڈا کم ہوندا ہے کہ تہانوں رائے دینا، اگے تسی اپنا آپ سوچو۔ تے چلنے ہن گھر، چل کے پٹھے پُٹھے پانے آں تے فیر میں جانا۔ تے اسے ولاگ وچ تہانوں اوہناں دی ویڈیو مل جائے گی۔ Thank you, شکریہ، مہربانی۔ جی، کنا نقصان ہو گیا ہے۔ دانش اجے تے ہن نماز پڑھ کے اندروں نکلیا باہر، تے وڈی جیہڑی میری فاطمہ ہے نا، اوہ کرماں نماز ہی پڑھن لگی، جا نماز وچھایا اس۔ تے جے اگر اتوں جیہڑا نا تھلے ہر شے آ پئی ہے۔ ساری جیہڑے ہم بنیا ہویا سی نا، چھت جیہی بنائی ہوئی سی بھائی احمد ہوراں، ساری ٹٹ گئی ہے۔ جا جاندے ہن، اینا نقصان ہو گیا اس۔ ہن اینوں کڈھ کسے بہانے تے، ہن ایہہ پکھا، جیہڑی پکھے دے نال ہے، اوہ لگی ہوئی ہے، ایندا ہن کی کرنا نے؟ اینوں کڈھ چھڈو باہر، میں بجلی وی وچ۔ تھلے جا نماز چا لوو۔ بھلے نوں اللہ بچا لے۔ ایہہ بھاری بڑی ہوندی تے سر تے نے پھاڑ دینا۔ اگے تاں ٹٹا ہے۔ ایہہ ٹٹیاں ہوئیاں پتریاں تے اوہدے پر ہو گیا۔ اوہ ماڑا جیہا باہر پیا تو۔ اللہ۔ ہوندی تے چھت تھلے، ہن فیر وی اینا نقصان تاں ہے ہی نا۔ ایہو جے ہن فیر لے آوے گا۔ ہاں، ویکھو خاں بھلا۔ ایہہ بچ نہیں گئیاں کچھ۔ ہن ایہہ بیکار ہو گئیاں نے۔ آہ جیہڑیاں ٹٹیاں ہوئیاں نے، ایہہ کیویں لگنیاں؟ آہ چیک کرو، آہ جیہڑیاں ساریاں ٹٹ گئیاں نا۔ میں اگے جو ٹٹی ہوئی آئی ہے۔ او پتری جے اگے وی ٹٹی ہوئی ہے تو پتری ٹٹ گئی ہے۔ چلو رکھو ہن سائیڈ تے جوڑ کے۔ اے رکھ لے علی، ادھر رکھ۔ پتر ادھر جوڑ کے رکھو، لانے ایہنے۔ اتے جیہڑا نا کوئی نہیں ہویا۔ ادھر لیا علی مائی۔ ٹوٹے لگے ہوئے آ، ٹوٹے رکھ لے نال لگے ہوئے۔ چلو جی۔ رکھ دے نا۔ ہاں، صحیح نے نال اتھے۔ ہاں جی بھائی جی، او سویر دی مائی اوتھے لڑی جان ڈئی آ، جا کے اوہنوں پچھنے آں وی کی رولا ہے۔ مزید تہانوں ہی دکھاواں گے۔ میں کوشش کراں گا کہ ایداں ہی ویڈیو بناواں۔ میں پچھاں گا ہی، لیکن میں نا وڈی ماں ہی ہے تے انہاں نال یعنی کہ میرا بندا تاں نہیں، لیکن میں ویسے بھی عارضی پچھاں گا میں۔ کی ہوندی؟ تیری کجھ لگدی، نہ لگدی، نہ لگدی۔ بھائیا، میں تاں مریندی ہاں، گھر بیٹھا تاں ٹھوک اتھے پرچہ دیتا۔ میرے کول سارے نمبر میرے پیکیاں دے آئے۔ نہیں، تینوں کیوں کسے مارنا ہے؟ توں وڈیری ماں، تینوں کیوں مارنا انہیں کسے؟ کون آندا؟ کدی کجھ تے کدی کجھ۔ کون آندا؟ بھائی ہوئی بیٹھی آ سو۔ نہیں، تینوں کون؟ واری میں بکھی پاواں تے اتھے آئی ہاں۔ نہیں، نہیں، کیوں تیرے بکھی پاؤنا ہے؟ پچھ نال کوئی کی بیٹھے لانا ہے؟ نہیں، ہن توں وی اودوں دا رولا پایا جے آ انج ہو گیا، انج۔ بھائی، ایویں نکی نکی گل توں رولا نہیں بنائی دا۔ تے تسی سیانے بندے ہو، مائی وڈیری ماں ہو۔ اے سپا پر تے کھلو دی حاجنی۔ نہیں، تسی سیانی وڈیری ماں ہو تے تہاڈے واسطے چنگے، تہاڈا حق ہے سگوں انہاں نوں سمجھانا۔ تے کی سمجھاواں؟ نہیں، تسی وڈے ہو، تسی سمجھاؤ۔ گھر وچ بکھی میرے آپ آندی ہے، کیوں پاؤندی ہے؟ نہیں، کیوں پاون گیاں؟ کیوں پاون گیاں؟ میں پچھدا کیوں جا جایا نے گھر وچ؟ نہیں، میں پچھنا، انہاں نوں ہی پچھنا، میں تہانوں ایہہ پیا آہنا۔ میرے آپ دے۔ تسی جیڑھا جواب آنا اپنا سی، اسی او دس کہ سوٹا ٹوک کے بتایا سانوں کولی آٹے دے، سانوں کولی آٹے دے۔ میں تے تھارا گتو۔ نہیں تے تسی پاؤ تھارا، تہاڈی اپنی جگہ، تہانوں کنے روکنا؟ مڑ کے میرے بکھی پاؤندے۔ نہیں، تہانوں کنے روکنا اس نے؟ روک میرے جی آپ لایا، خود مرن والی بچی۔ دیکھ میں سارا کام پئی۔ چلو، جنھے وی لائے نے، دانش لائے نے یا انہاں لائے نے، پیو مربا او تھو رکھ تے لا لوے تے کرے جاوے۔ ساڈا کو تاں پھیڑا نال آیا تے لے کے وگ گئیاں۔ چنگا کتھے کردا پیا، کی اج لگ گیا۔ لوا چھڈی گیا اج۔ اچھا، غریب بندے ہیں۔ اگلے تے چڑھ جا کے امیر، خبردار میرے گھر نوں نہ وڑیں۔ نہیں، کوئی نہیں، کوئی نہیں آندا، میں یہ تسی وڈیری ماں ہو۔ میرے گھر نہ۔ تے تہاڈا کم ہے کہ ہن بچیاں نوں تساں سنبھالنا، ٹھیک ہے نا؟ سنبھالن دیندے؟ نہیں، کیوں نہیں سنبھالن؟ بچے تہاڈے نے، کون سنبھالن نہیں دیندا تہانوں؟ کیوں لاڈ بچے میرے سنبھالا نہ سنبھالا، بھکھے رکھے، تسے رکھے، نانو کہ جیڑا۔ نہیں، بھکھے تسے مائیے، ہن میری سنو نا گل، انہاں دے سر تے ماں کوئی نہیں۔ میرے کول تے بوریاں دانے دے بھریاں پین، کوئی نہیں کسے بندے آٹے دی بدائی نہیں۔ نہیں، اچھا، گھر بیٹھے تے دے کے یار نہیں۔ سنو گل نا، ہن انہاں دے سر تے ماں نہیں ہے، او تہاڈا حق ہے انہاں نوں سنبھالنا۔ تے سنبھالی ونجے، کجھ کیڑا لگے ودے؟ نہیں، کیڑے نہیں لگے ودے۔ ٹکا لگیا دتا جے تے اتھے منجی پئی آئے، تے سارے چا کے ٹکر ہی دیندے، ٹکر ہی دیندے، ٹکر۔ نہ دے میں نا۔ اساں آکھیا ساڈے تاں تندوراں دا ڈھگ لگے پیا ٹکرا۔ تے لالے دا کھڑا دتا سا تے ظلم تاں کوئی نہ۔ نہیں، تسی آرام نال رہو۔ میں انہاں نوں سمجھاؤ۔ میں تاں بھائی پرچہ دیساں، پرچہ دیساں، میرے گھر بیٹھی دے۔ نہیں، کیوں ڈھاونا انہیں تینوں؟ گھر بیٹھی نہ کہیں، چلانی نہیں۔ اتھوں تاں میں تہانوں وکھا ہی دتا، میں پچھ وی آیا۔ تے ہن پچھنے آں اپنے گھر آلیاں نوں، ساریاں نوں، بھئی کی مسئلہ اے، کیوں ایہہ رولا بنایا نے؟ میں کی مسئلہ، کی رولا بنیا اے؟ ہاں جی۔ کئی بال گرمی سردی دے وچ نا آن کے تے نا بستہ سٹدا ہوندا ہئی، واہوا وگیندا ہوندا، بھج کے اتھے کئی جا کھلوندا۔ گوڈیاں کردا رکھاں نوں وی، جے سبزی لائی اے، جیہڑی شے لائی اے، ہر شے نوں اس گوڈیاں کیتی۔ ہاں۔ پانی اس لایا اس ٹینکی توں۔ اے پائپ ٹپا کے۔ ہاں۔ ایندا پانی وی اس نہیں لایا۔ اچھا۔ سب کجھ آپ دی او شوق پوری صرف کردا رہیا۔ تے میں آپ دی شوق۔ تے سانوں تاں حکم نہیں ہے جو اسی لکڑ بھن کے وی نا داند دے وچ مار لئی۔ مڑ اس پٹنی وی ہر شے آئی تے کرنی، مڑ اوندا نقصان تاں نہ کردا۔ 4000 دا اوندا نقصان پانی وچ گھتے۔ جیہڑی اوندی بوٹیاں لگیاں کھلیاں، ہر شے لگے کھلیا، بانس لگے کھلیا، جو شے آئی، منجی ادھیڑ کے تے اس چار پھیروں واڑ کیتی۔ ہر شے دے وچ۔ مڑ او ایہہ لگی اٹھی کے تے داتری نال ہی صاف کر کے باہر چھڈیا۔ ہاں، او تاں مڑ وچ میں ویڈیو دے پچھلی چ پایا، وکھایا سی۔ تے مڑ میں ایہہ گل پچھی ہے، جو تو پچھلے نکے پٹے نے، مڑ میں وڈے ہی پٹنے۔ اتھوں چڑھدی لگی آئی۔ پہلے لا، تیرے پیو دے مربے چ، میرے کنے محکمے تے، میرا نہیں پیو دے مربہ کوئی نہ لا۔ اونا حق تاں اوہدا ہی وی بندا ہے، دانش دا وی۔ ہاں۔ حق دانش دا کوئی نہیں بندا۔ چلو، ایویں سمجھو دانش دا حق کوئی نہیں بندا۔ چلو، نہ بندا ہووے، کوئی نہیں، ٹھیک ہے۔ پیو دا پتر ہے، تے ایہنے نہ بنایا۔ اے ہن اے اچھا، اے آہندی بھئی میں ذکریٰ نوں ایتھوں گھلنی آ، او پچھلے جیہڑے ڈھٹھے گھر نے۔ ہاں جی، میرے کول سنو، او آہندی صبح دی بالڑی شدی نال لڑن لگی۔ سویر دی جتھوں مینوں غصہ لگا، میں کہیا اک تاں اوندی ماں فوت ہو گئی، تہاڈیاں مٹیاں کچیاں کندھاں دے تے لا لا کے تے او مٹیاں چ لگی گئی۔ ذلیل ہوندی رہی، لوکاں دے فصلاں چوں وٹے چک کے لیاندی آئی، او وچاری کوٹھڑیاں سواردی آئی، او لگی گئی۔ ہن ذکریٰ نوں اللہ پاک نے گھر دتا، کہ اوندی مدد کیتی ہے کسے بھین بھائی نے، کہ اونوں گھر بار اللہ پاک نے بنا دتا ہے۔ ہن اونوں اوہی تکلیف ہے بھئی انہاں پکیاں مکاناں چ میں بہواں تے جیہڑے اودے ڈھٹھے پین اوتھے جا کے ذکریٰ مٹی لاوے۔ میں سنیا ذکریٰ روئی جاندی ہے، میں اتھوں گئی ہاں، میں کہیا ماسی انج نہ توں کر، بھئی ایہہ بچیاں واسطے بنایا ہے تے بچیاں واسطے رہن دے، ٹھیک ہے، توں انہاں دی دادی ہے، توں انہاں دے کول بہو تے تیری او عزت کرن، توں اپنی عزت کروا۔ میرے بچے وی تے ہن، او کیوں اپنی عزت کردے دادی دی؟ بس عزت کرواؤ تے کرو۔ او اتھوں گالاں کڈھن لگ گئی، گھنے بکواس کرن لگ گئی۔ میں چلو، بہرحال وڈی ہے، تیرا نہیں حق بندا۔ او مینوں اگے پئی آہندی ہے، آکھے تیریاں بھرجائیاں وی تے تیری بیگم وی میرے نال کوئی لڑائی کردے۔ بیٹھا، اوندی جیہڑی نونہہ وڈی ہے، میں اونوں اتھے بلایا، میں اونوں کدی بلایا نہیں سی، میرے نال او لڑی ہوئی ہے۔ اج میں اونوں جاندی نوں آواز ماری، ماجی سوما، میں آ گل ہے، اپنی ساس نوں تسی ٹھالو، کیونکہ ساڈے چ او عادت نہیں ہے تھاں تھاں تے لڑن دی، ٹھیک ہے۔ بچے نوں، یتیم بچے نوں، او روندے پن سویر دے۔ میں ہوشاں تے کدے جاواں؟ او آہندی ایہدے نانکیاں لے وڑے نہ بچے، نہ ایہدے انہاں دے بعد ساڈے لے آویں تے نہ ساڈے اوندے لے جاویں۔ او آہندی ہے بھئی اسی کیوں رکیے، ساڈے نانکے، اسی کدے جا کے؟ او حالی تیکر ذکریٰ روندی کہ اونوں پچھ سہی ذکریٰ نوں، جے اگر میرے چ کوئی قصور ہووے یا انہاں چ کوئی قصور ہووے، تے تہانوں ذکریٰ ہی دس دیسی۔ چلو، میں اونوں پچھنا۔ ہن وچارے لاوارث، حالانکہ انہاں دا پیو کول بیٹھا رہیا، اوہنے نہیں ماں نوں آکھیا بھئی توں چپ کر جا، جھیڑا چھڈ، بولیا وی نہیں، او چپ کر کے بیٹھا رہیا۔ چلو، میں اونوں پچھ۔ ہاں جی، تے اینی اوہنے بے عزتی بالڑیاں دی کرن لگی سویر دی، نہ ہے جی نہ۔ نہیں، بہرحال میں اونوں سمجھایا ہے تے توں وڈیری ہے۔ آہو۔ تے ساڈا نہیں حق بندا اوندے نال کوئی زیادتی کرن۔ ساڈے بچے ہن، ساڈے لواویں دن آویں رات، اسیں کدی روکیا ہی نہیں۔ ساڈا اوہ جیہا ضمیر ہی نہیں۔ کیونکہ او یتیم بچے ہن، او کدے جاون گے اگر او ساڈے دے نال۔ مزید ذکریٰ نال وی کرنا۔ ہاں جی۔ میرا پتر، کی رولا ہے؟ کی سویر دی لڑائی پئی جے؟ کچھ وی نہیں ہے۔ ساڈے آیا لڑن لگ پئے۔ اچھا۔ سانوں آہندے نے، نکلو گھروں۔ گھروں نکلو؟ ہاں۔ کیوں؟ آہندے نے گھر میرا۔ تے گھر انہاں نوں آکھ بھئی، او تے اسی کنہاں دے آں انہاں نوں؟ ہاں، ادھرلے گھر آہندے جا۔ نہیں، انہوں آکھ گھر، جے گھر تیرا ہے، تے اسی کنہاں دے آں؟ اسی کنہاں ہورناں دے آں انہاں نوں؟ تے نالے انہاں نوں ایہہ آکھ نا مائی نوں بھئی چلو توں وڈی ماں ہے ساڈی، تیرا حق بندا ہے سانوں سنبھالنا، کیونکہ ساڈے سر تے ہور ماں تاں ہے نہیں۔ ٹھیک ہے نا؟ تے کوئی نہیں پتر، توں پریشان نہ ہو، کچھ نہیں، میں انہوں سمجھایا ہے۔ ٹھیک ہے نا؟ تے کوئی رولا نہیں ہے۔ بولدی نہیں۔ بول نا۔ او کہندی ہے جی، او اے ماردے نے تے اے ماردا ہے۔ کون ماردا انہوں؟ او بانس چاون گئے ممی ہوری، تے اس آکھیا تے میرے بکھی پاون آئے۔ اچھا، بانس چاون گئے تے او بکھی پین وگ گئے۔ کون گیا؟ اچھا۔ صحیح۔ چلو، انہوں آکھ بھئی توں وڈی ماں ہے ساڈی، تے تیرا کم ہے کہ سانوں سنبھالنا ہو۔ ٹھیک ہے نا؟ انہوں سمجھایا کر، ہیں؟ میرے نال تاں لڑدی، میرے سامنے تے بلائی وی کوئی۔ لڑدی ہے؟ چلو میں اوہنوں آکھیا ہے تے کوئی نہیں پتر، پریشان نہ ہو، ہیں؟ کوئی نہیں، ایتھوں گھروں تے اوہنوں کڈھدا۔ اسی آئیں گے نا، کوئی پریشانی نہیں لینی، بالکل ٹھیک ہے نا؟ ہاں۔ ہاں جی، تمام دیکھن والے بھیناں بھائیو، کہ او مائی دیاں تساں گلاں سنیاں نیں تے امی جی ہوراں دیاں وی، تے سمجھ کوئی نہیں آندی کہ او مائی نوں ہو کی گیا ہے۔ او ہن چھوٹیاں چھوٹیاں بچیاں نیں، ماں انہاں دے سر تے کوئی نہیں۔ تے انہاں دا کم ہے کہ سنبھال کے بہنا، وڈیری مائی ہے۔ تے لیکن پتہ نہیں، مینوں نہیں سمجھ آندی کہ آہ پنڈاں والیاں مائیاں فیر ایداں دیاں ہوندیاں نیں، ایہہ حساب ایتھے چلدا۔ تے باقی میں اوہنوں سمجھایا ہے، مزید ویڈیو ہی تے میں تہاڈے سامنے جو کردا رہیا، لیکن ویڈیو توں علاوہ وی اس دی منت کیتی ہے کہ تسی وڈیری ماں ہو، تہاڈا حق نہیں بندا کہ ایہہ بچیاں نال انج دا کرن دا۔ تے باقی دعاواں یاد ضرور رکھیو۔ میں ویڈیو پانی تے ہے سی دوسری، میں کوشش کراں گا کہ اسے ولاگ دے وچ ہی نا، جیہڑی او میں تہاڈے نال گل کیتی سی کہ او بڑے مجبور نیں پانی توں، میں کوشش کراں گا کہ اسے ولاگ دے وچ ہی انہاں دی پاواں گا ویڈیو۔ نہ ہویا تے اگلے ولاگ وچ تہانوں انہاں دی ویڈیو مل جائے گی ساری ڈیٹیل، تاکہ انہاں کنے کو گھر وچ او مجبور ہے نیں پانی توں۔ تے بہت مہربانی، شکریہ۔ ہاں جی بھائی جی، مزید تہانوں امی دی وی گفتگو سنائی تے اس مائی دی وی، تے آسیہ تے سمیرا نوں وی میں پچھیا، ٹھیک ہے، او بولدیاں سن پئیاں بھئی میں تاں اس ٹائم نماز پڑھ رہیا تے یکدم ہی مینوں انج لگا جیویں باہر کوئی لڑ پیا۔ تے او دسدیاں سن پئیاں بھئی مائی ساڈے پچھے سوٹا لے کے لگی۔ تے میں آکھیا چلو، تے مائی نوں کوئی نہیں، سمجھایا ہے۔ تے باقی اللہ پاک خیر کرے گا۔ مائی آہندی انہاں بچیاں نوں تسی ایتھے نکل جاؤ تے ایتھے میں رہنا ہے۔ ایہہ وی کم نہیں صحیح کہ جو کردی۔ میں چلاں اوتھے، او جتھے ویڈیو وغیرہ بنانی ہے، تاں کہ میرے کول آئے سن او کل، پرسوں وی آئے سن، کل وی آئے سن، اج وی آئے سن۔ تے میں آکھیا بھئی تہاڈی میں ویڈیو اوتھے چل کے پاواں گا، تاں کہ مزید اپنے بھین بھائیاں نوں دکھا دے سکاں کہ واقعی ہی ایہہ حقدار ہے نیں یا نہیں۔ کیونکہ بھائی جی، کوئی اگر میرا بھین بھرا نیکی دے راہ تے چلدا، نیکی دے راہ واسطے اپنا پیسہ ضائع کردا ہے یا خرچ کردا ہے، تے جے اگر اوہدی نیکی نہ لکھی جائے تے اس کیتے دا کوئی نہیں فائدہ ہوندا، او میں گل مناسب نہیں سمجھدا۔ تے مزید اوتھے چل کے میں وی تسلی کرنا، تہانوں وی دکھانا کیا واقعی او حقدار ہے نیں۔ تے ویڈیو نال نال رہیو، ویڈیو چنگی لگے تے لائک شیئر ضرور کر دیو۔ بہت مہربانی، شکریہ۔ السلام علیکم بھائی جی۔ بھائی جی، میں اس بھین دے گھر آ گیا جتھے مثلاً او نلکے دا کہیا سی، میں تہانوں اگے ویڈیو چ پچھے بیان کر چکیا ہاں۔ تے مزید میں تہانوں وکھا دینا اس بھین دا گھر کہ اوہدا گھر کس طرح دا ہے۔ مزید جو وی گل بات ہے، اوہدی زبانی تہانوں سنانے آں۔ چیک کرو جی، ایہہ کچے گھر نیں۔ ایہہ دیکھو جی، ایہہ ویکھ لو، یعنی کہ او کچے گھر ہی جیویں پہلے زمانے چ ہوندے سن، اس طرح دے۔ تے ایہہ وی ویکھو جی۔ میرے طرح دے بھین ہی ایہہ والے بنائے ہن، بکریاں والے جیویں آلے نہیں میں بناندی ہوندی سی، اسے طرح ہی بنائے۔ ایہہ ہک کمرہ ہے اس بھین کول۔ ایہہ ویکھ لو جی۔ تے ایہہ چھوٹا جیہا گھر ہے۔ تے مزید تہانوں وزٹ کرانے۔ ہاں جی، السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ تے باجی، کی پریشانی تساں؟ بھائی جان، میں نلکا لوانا چاہنی ہاں۔ میں دو چار واری تہاڈے گھر وی گئی ہاں۔ جی جی، میں دسیا اپنے بھین بھائی نوں۔ ہاں جی، تے میرا میاں جیہڑا ہے، 10 سال ہو گئے نیں میرے نال اوندا کوئی تعلق نہیں، اس ہور بیوی کیتی ہوئی ہے۔ اچھا اچھا۔ میری اک بیٹی ہے، دو بیٹے نیں۔ ہاں جی۔ اپنی محنت کرنی ہے، اپنی کھانی ہے۔ اچھا، بچے وی چھوٹے نیں؟ بچے وی چھوٹے نیں، بیٹی جوان ہے، بیٹے چھوٹے۔ اچھا۔ تے ہن تسی یعنی کہ تہانوں نلکا لگا دئیے، پانی دا وسائل تہاڈے کول ہے ہی کوئی نہیں؟ پانی دا وسائل نہیں، باہر ہے، ڈھاریاں تے ہے۔ اچھا، او باہروں جا کے لیاونا ہوندا۔ او کدی گئے، کدی ادھر گئے، کدی محلے کے موڑ کول لیاندا۔ ہاں جی۔ پانی توں بہت مجبور ہاں۔ جی جی۔ تے کوئی نہیں، مزید تہاڈی پہنچا دینے اپنے بھین بھائی تائیں۔ ٹھیک ہے۔ تے انشاءاللہ اللہ پاک خیر کرے گا۔ جیویں ہی کوئی میرے نال بھین یا بھرا میرے نال رابطہ کرے گا نا، تے انشاءاللہ میں خود تہاڈا نلکا آن کے لگاواں۔ اذان آ لین دے، پھر تہاڈے نال گل کرنی۔ جی، اذان وی آ گئی ہے، ٹائم نماز دا وی ہو چلا ہے۔ تے باجی ہوری کہہ رہے سن کہ مستری نال دیہاڑی وی کردے نیں۔ تے مزید تہانوں پھر انہاں نال کرانے آں۔ ہاں جی باجی، تسی کہہ رہے سو بھئی مستری نال وی دیہاڑی کردے ہو؟ ہاں جی، مستری نال وی دیہاڑی کردی رہی۔ اچھا۔ مزدوری جیہڑی لبھے۔ جی، جی۔ اوہ کر لینی۔ ہن آہ گاچے تے ٹرالیاں تے منڈے جاندے نیں، میں انہاں نال وی جانی ہاں۔ محنت بھائی جان جیہڑی وی ہے میں کرنی، کیونکہ میرے سر تے بندہ ہے۔ ظاہری گل ہے، فیر محنت تاں کرنی پینی۔ ہاں جی۔ محنت کرنی ہے۔ ڈٹ کے کرنی ہے، لیکن ایہہ کہ اپنی عزت دی کھانی ہے، تھوڑی کھا لینی۔ عزت دی مل جاوے، اوہی بڑی شکر ہے۔ تے مہربانی ہوسی انہاں دی۔ نہیں۔ ساڈے تے کوئی احسان کر چھڈن۔ نہیں باجی، انشاءاللہ میں نا کوشش اپنے بھیناں بھائیاں نوں کرنا، باقی تسی اللہ پاک تے سٹو، اللہ پاک ضرور تہاڈی مدد کرے گا۔ تے باقی بھائی جان، تہانوں وزٹ کرا دتا انہاں دے گھر دا وی۔ تے اور حقیقتی گل ہے، حقیقتی گل ہے کہ اوہ حقدار ایہہ نیں، ضرور حقدار نیں۔ میرا کم سی تہاڈے تک رائے پہنچانا، اگے تہاڈی اپنی مرضی، جو تہاڈا دل کرے تسی اوہ کر سکدے ہو۔ تے ہن دیو اجازت، گھر چلنے آں کیونکہ نماز the time ہو گیا، شاید میں ایتھے ہی نماز ادا کراں۔ تے اگلے ولاگ وچ ضرور ملاں گے انشاءاللہ۔ اللہ حافظ، اللہ نگہبان۔